ریڈیو صدا حریت جموں کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ غیر قانونی طور دے اُتے بھارت زیر تسلط جموں کشمیر وچ کورونا وبا دے دوران کشمیریاں دی پریشانیاں کئی گنا بد گئیاں ہیں۔ ایک طرف تو مودی دی فسطائی بھارتی حکومت کورونا دی بھارتی قسم دے ملک بھر وچ پھیلاؤ دے اُتے قابو پانے وچ بری طرح ناکام ہو چکی ہے، تو دوسرے پاسے مودی حکومت نہ صرف یہ موذی وبا جان بوجھ کے جموں کشمیر منتقل کر رہی ہے، بلکہ اس دوران اپنا فوجیوں کو بھی کھلم کھلی چھوٹ دے رکھی ہے، اور بھارتی فوجی لاک ڈاؤن دی آڑ وچ کشمیریوں کو قتل، گرفتار اور ان دے اُتے تشدد کرنے وچ آسانی محسوس کر رہے ہیں۔ بھارت کورونا لاک ڈاؤن کو نافذ کرنے دے نام دے اُتے مقبوضہ کشمیر وچ اپنی جابرانہ پالیسی جاری رکھے ہوئے ہیں۔ کشمیری پچھلے 2 سالاں تھی مسلسل دورے لاک ڈاؤن دا عذاب بھگت رہے ہیں۔ بے روزگاری اور مہنگائی ان دے اُتے مسلط کی گئی ہے، اور ہن کورونا وبا دے دوران بھارتی حکومت سن کشمیریوں کو بے یار و مددگار مرنے دے واسطے چھوڑ دیتا ہے۔ مودی حکومت وبائی امراض دے خاتمے دے سلسلے وچ جموں کشمیر وچ لاپرواہی اور جانبداری تھی کام کین رہی ہے، اور کورونا دی آڑ وچ ہندوتوا ایجنڈے کو نافذ کرنے وچ مصروف ہے۔ افراتفری دے اس ماحول وچ جد کہ پوری دنیا کورونا وبا تھی لڑنے وچ مصروف ہے، تو بھارتی حکومت جموں کشمیر دے اُتے مکمل قبضے دے واسطے غیر قانونی کاروائیاں دے اُتے عمل پیرا ہے۔ پچھلے سال مارچ 2020 وچ جد مقبوضہ کشمیر وچ کورونا دا پہلا کیس سامنے آیا سا تھی، اس سال مئی تک 281 کشمیریوں کو مرنے دے واسطے چھوڑ دیتا گیا ہے۔ خاص طور دے اُتے مقبوضہ وادی وچ تو ویکسینیشن سینٹرز بھی خالی پے ہیں۔ بھارتی جبر سن مقبوضہ علاقے وچ ایسا اذیتناک ماحول پیدا کیتا ہے جس دی مثال دنیا وچ کدرے بھی نہیں ملتی۔ دنیا پار تے کٹے ہوئے کشمیری عوام کورونا وبا دے دوران ایک بحران دا سامنا کرنے دے اُتے مجبور ہیں، اور ان حالات وچ بھی بھارتی فوجیاں دی طرف تے محاصرے اور کار تلاشیاں دی پرتشدد کاروائیاں دا سلسلہ ختم ہوندیاں ہویاں نظر نہیں آ رہا۔ کشمیری اس وقت کورونا وائرس اور مودی وائرس تے بیک وقت نبرد آزما ہیں۔ ضروری ہے کہ ایسے وچ کشمیری عوام دی مدد دی پکار کو سندیاں ہویاں عالمی برادری سامنے آئے، مقبوضہ کشمیر وچ جنگی جرائم دے اُتے مودی حکومت کو جوابدہ بنائے، اور کورونا وبا دے قہر تے کشمیریوں کو بچانے دے واسطے فوری نوعیت تے اقدام کرے۔